اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، حسرت اے ساڈے دل دی، حسرت اے ساڈے دل دی، جان نکلے تاڈے در تے، حسرت اے ساڈے دل دی، جان نکلے تاڈے در تے، وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، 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 یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ اللہ یا وجہ دخل اللہ ثم دخلکم، دخل اللہ ثم دخلکم، دخل اللہ ثم دخلکم۔ وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، نظراں دے آئے سوالی، نظراں دے آئے سوالی، گلیو نا سانو خالی، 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 خیرات چ نظراں دے دو آقا گزارشاں، خیرات چ نظراں دے دو آقا گزارشاں، خیرات چ نظراں دے دو آقا
سمجھنا یہ خیالی باتیں ہیں، سب دیکھ رہے ہیں، حیات النبی ہیں، دل سے بولو تاکہ اچھی بشارتیں تم کو آئیں۔ ہو سکتے ہیں بشارتیں نہ بھیجیں، خود اپنی زبان سے کچھ کہہ دیں، وہ خود اپنی زبان سے بھی کہہ سکتے ہیں، خدا کی قسم ہے، اور ایسے ہوا ہے۔ حیات النبی ہیں، حیات النبی۔ رات چ نظراں دے دو آقا گزارشاں، خیرات چ نظراں دے دو آقا گزارشاں، وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، جس نو آقا نے تکیا، جس نو آقا نے تکیا، کیر تو اوہی بچیا، جس نو آقا نے تکیا، کیر تو اوہی بچیا، بخشش دیاں پکیاں موراں نظراں تو آڈیاں، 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 خیرات چ نظراں دے دو آقا گزارشاں، خیرات چ نظراں دے دو آقا گزارشاں، کدی میں روندا جاواں، کدی میں روندا جاواں، کدی خوشیاں نال گاواں، کدی میں روندا جاواں، کدی خوشیاں نال گاواں، میرے اس دل تے مولا کس دی سرداریاں، میرے اس دل تے مولا کس دی سرداریاں، میرے اس دل تے مولا کس دی سرداریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں۔ آقا جی نے کرم فرمایا کسی شیخ پر، کہا تم کو دکھاؤں، کیا دکھاؤں، کہ جنہوں نے گناہ بہت کیے ہیں اس گناہوں کی وجہ سے اولیاء اللہ بن گئے ہیں۔ کیسے؟ کہا کہ انہوں نے بہت گناہ کیے جو تم کو دکھا رہا ہوں، لیکن گناہ پہ اتنا روئے ہیں خدا نے ترس کیا ہے، اولیاء اللہ بنا دیا۔ ایسے یہ تو دھاڑا ماریاں، ایسا واقعہ بھی ہوا ہے، ہم کو تو نہیں پتا تھا ہوا، لیکن انہوں نے، اب میں کیسے بات کروں؟ گناہ جنے بھی بن جاون کے او رحمت ہو گئے، گناہ جنے بھی بن جاون کے او رحمت، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں
इसियां ते तू धाड़ा जे मारिया रो रो के इसियां ते तू धाड़ा जे मारिया पानी रजा तेरी औखी पानी रजा तेरी औखी जीवन दे लम्हे थोड़े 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 कीवे मनावा साजर कर तू ता कालिया कीवे मनावा साजर कर तू ता कालिया कीवे मनावा साजर कर तू ता कालिया रो रो के इसियां ते तू धाड़ा जे मारिया रो रो के इसियां ते तू धाड़ा जे मारिया डरे हो दिल नू खावे डरे हो दिल नू खावे इंसाफ न कर दे किधरे डरे हो दिल नू खावे इंसाफ न कर दे किधरे इदरीसी कर्म दे तालिब देवन दुहाया इदरीसी कर्म दे तालिब देवन दुहाया इदरीसी कर्म दे तालिब देवन दुहाया रो रो के इसियां ते तू धाड़ा जे मारिया रो रो के इसियां ते तू धाड़ा जे मारिया जद भी रह पर नू तकिया जद भी रह पर नू तकिया लगया मैनू ते हो जद भी रह पर नू तकिया लगया मैनू ते हो नजरा जीवे आका ने रह पर ते रोकिया नजरा जीवे आका ने रह पर ते रोकिया नजरा जीवे आका ने रह पर ते रोकिया रह बरदा वास्ता दे के रह बरदा वास्ता दे के मंगले मोहम्मद रह बरदा वास्ता दे के मंगले मोहम्मद वाजिद रह बरदा वास्ता दे के मंगले मोहम्मद वाजिद पावेगा आका जी नू मौजा फिर तेरिया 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 हो गए गुना जिन्ने भी बन जावन के ओ रहमत हो गए गुना जिन्ने भी
بن جاون گے او رحمت رو رو کے اسیا تے تو دھاڑا جے ماریاں رو رو کے اسیا تے تو دھاڑا جے ماریاں